لو۔ ہاں، کی گل اے؟ آؤندے ای تعلق چڑھ گئے نیں، کتھے وے گئی بیگم، کتھے گئی بیگم، پے گئی بیگم، مر گئی، پیڑ پے گئی بیگم نوں۔ پھڑکی پئی مینوں، تاں پئی آں لمے۔ تعلق چڑھ جاندے، گھڑی لمے نہ پین دیو۔ کچھ نہیں ہویا، میرے کول نہ پچھو، میرا اج بڑا ای دماغ خراب اے تے میرا سمجھو کہ میں مری رڑھی پئی آں، نہ بلاؤ مینوں۔ بندیا، میں تینوں آہنی روٹی پکی پئی، کھا کے تے جا کے پے جا لمے۔ مینوں نہ بلائیں اج۔ اوہ نال دے تیرے کچھ لگدے نا، تیرے بھرا نکے نیں، وڈی گڈی لے لئی اے۔ اوہی کم توں کرنا تے اوہی اوہ کردا اے۔ اگلے دے سوہرے وی دن رات وڑے رہندے نیں، سس دی خدمت وی دن رات کردا اے، سالیاں نوں وی پوجدا اے، سارا خرچہ سالی دی منگنی دا اوہنے آپ کیتا اے۔ فیر وی وڈی گڈی، توں اوتریا سانوں پھٹیچر سکوٹی اوتری ٹٹی بھجی، پرانے زمانے دا سکوٹر، اوہ ٹاں ٹاں ٹاں، جدوں گلی چ اوہ میل دوروں وی وڑدا نا تے سارے محلے والے کھلو جاندے نیں، آ گئی جٹی، آ گئی جٹی۔ آ اوتری پھدکڑ نہ مگروں لتھی۔ میں تینوں آکھیا، مینوں کاہدے ساڑ پینا اے؟ سڑدی میری جتی، مینوں کاہدی کرنج دی پیڑ پینی اے؟ مینوں تاں پئی اے پیڑ تاں کہ توں نہ عقلاں نال کوئی کم کریں، توں نہ اگانہہ ترقی کریں، توں ہتھ دے اتے ہتھ رکھ کے بیٹھا رہیں۔ نہ مینوں کوئی ساڑ نہیں، میری سڑدی جتی۔ ساری دنیا نے ترقی کر لینی، اسیں ایس پھٹیچر تے ای رہنا اے۔ میں تینوں آکھیا ای نہ بلا، تیری روٹی پکی اے تے توں کھانی اے تے کھا، نہیں کھانی تے جا کے پے جا۔ میں اج کسے نہ کسے نال کچھ کر چھڈاں گی۔ میرے کول کوئی چیز ٹٹ جانی اے، انج نہ ہوئے تیرا متھا ای پاڑ جائے میرے ہتھوں۔ نکل جا ایتھوں، میں تینوں پئی آہنی آں۔ یار، اسیں موبائل چ اینا کھبے ہونے آں۔ راتی میرا ابا مینوں کہندا، جا اتھوں 100 دی چینی لے کے آ، 900 بقایا لے۔ میں پیسے پھڑے ہتھ چ، میں موبائل دے دھیانے لگا، دکان والے نوں جا کہیا، آہ چینی دے 100 دی، 900 بقایا دے۔ اوہ آہندا، بھا تے 100 روپیہ اوہ۔ میں تینوں 1000 پھڑایا۔ اوہ انج ای کردیاں اسیں لڑ پئے، لڑائی ودھ گئی، رولا پے گیا محلے چ۔ ابے میرے نوں پتہ لگ گیا، ابا باہر آیا، ابا آہندا، کی ہویا؟ میں کہیا، ایہنوں میں 1000 دتا، بقایا نہیں دین ڈیا 900۔ ابے نے چنڈ ماری، آہندا، چولے جیے، تینوں میں 100 ای۔ یار، اسیں موبائل چ اینا کھبے ہونے آں۔ راتی میرا ابا مینوں کہندا، جا اتھوں 100 دی چینی لے کے آ، 900 بقایا لے۔ میں پیسے پھڑے ہتھ چ، میں موبائل دے دھیانے لگا، دکان والے نوں جا کہیا، آہ چینی دے 100 دی، 900 بقایا دے۔ اوہ آہندا، بھا تے 100 روپیہ اوہ۔ میں تینوں 1000 پھڑایا۔ اوہ انج ای کردیاں اسیں لڑ پئے، لڑائی ودھ گئی۔